اللہ بڑے بڑے بندے نس گئے مکہ چھڑ کے انہاں نسن والیاں دے اندر ابو جہل دا بیٹا اکرمہ بھی شامل ہے۔ اکرمہ سوچیا میں تے اللہ دے نبی دے سب تو بڑے مخالف دا پتر ہاں، میری تے بوے چونج کھڑے کر کے کھال لا دین۔ وہ نسیا مکیوں تے نسدا جدے چلا گیا، جدے وچوں ڈردا کشتی وچ بیٹھ گیا اس نظریے نال میں پار کسی اور راست اندر چلا جانا وا۔ کشتی چ بیٹھ گیا ہے، کشتی چلدی چلدی جناب پانی دے درمیان اندر گئی، کشتی بمر اندر پھس گئی۔ طوفان دے تھپیڑیاں نے کشتی نو ڈولے کھان تے مجبور کر دیتا، کشتی ہل دی پئی ہے، کشتی ڈولے کھان دی پئی ہے نا تے کشتی چ بیٹھے ہوئے جنے بھی جناب بندے نے وہ کوئی لات دا نام لیندا ہے، کوئی منات دا نام لیندا ہے، کوئی عزا تے حبل دا نام لیندا ہے، کوئی خریقے دا نام لے کے پکاردا ہے۔ تیرا ملا کشتی چلان والا وہ کی کہندا اخلیصو اخلیصو اخلیصو۔ اے حضرت اکرمہ سمجھدے نے ایدا مطلب یہ ہویا کہ سارے بتاں نوں نہیں پکارنا، کسی ایک بت دا نام لینا ہے، کسی ایک بت دا نام لینا شروع کر دیتا۔ ملا پھر کہندا ہے اخلیصو اخلیصو اخلیصو۔ اللہ اکرمہ کہندے نے میں گھبرا کے پوچھیا یار بڑی ٹینشن والی گل ہے، اسی سارے بتاں نوں پکارنے ہاں تو اخلیصو کہنا ہے، اسی ایک بت نوں پکارنے ہاں تو اخلیصو کہنا ہے، دسنا کہنا کی چاہنا ہے؟ وہ کہندا میں کہنا ہی چاہنا وا دریا دی اندر سمندر دی اندر پانی دیاں لہراں دی اندر پانی دیاں تہواں دی اندر جدوں کشتی پھس جائے نا ایتھے لات کم نہیں آندا، ایتھے منات کم نہیں آندا، ایتھے عزا کم نہیں آندا، ایتھے حبل کم نہیں آندا، ایتھے پھر کون کم آندا ہے؟ وہ کہندا ایتھے کم آندا ہے تے محمد دا پروردگار کم آندا ہے، ایتھے محمد دا رب کم آندا ہے۔ یارو جتھے کوئی کم نہ آوے اوتھے رب کم آئے۔ او مشرکو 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 تسی عجیب لوگ جے، رب نو چھڈی پھر دے جے، اے نیڑے جا کے سجدہ کیتی پھر دے جے، رب نو چھڈی پھر دے جے، پاک پتن جا کے سجدے کیتی پھر دے جے۔ اسی بریاں اسی بچیاں ہم وہابی ہیں، ہم وہابی ہیں، بولو سارے ہم۔ اور جڑا جڑا وہابی ہو بولے ذرا ہاتھ چک کے بولو ہم وہابی ہیں، ہم وہابی ہیں، ہم بری الذمہ ہیں، ہم نہیں جھکتے ادھر بھی، ہم نہیں جھکتے ادھر بھی۔ سید دے شاہ دے قدماں کی جناب سجدہ، پیر دی گڈی نو سجدہ تے جناب فلاں قبر نو سجدہ، فلاں ٹالی اگے سجدہ، فلاں پیری اگے سجدہ، نا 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 نا، ہم مواحد ہیں، ہم کٹ تو سکتے ہیں پر غیر کے سامنے جھک سکتے، غیر دے سامنے جھک نہیں سکتے۔ داری چھڑ کے رب دے در برے گا، داری چھڑ کے رب دے در برے گا۔ آج میں نو تاڑے کڑو کچھ نہیں چاہیے، آج میں چاہنا وا کہ میں بیان کراں اور میں محبت نہ کراں، تسی سنو نہ سنو میں نو کوئی نہیں، تسی بولو نہ بولو تو تاڑی مرضی ہے۔ میں بس چاہتا ہوں کہ آج میں اللہ رب العزت کی توحید کا ذکر کر جاؤں، کچھ مطلب پرستوں کو بے نقاب کر جاؤں۔ اللہ اللہ وہ داری چھڑ کے رب دے در برے گا، داری چھڑ کے رب دے در برے گا، کسے اور دے در تے جائیے کیوں، در چھڑ کے رب دے در برے گا، کسے اور دے در تے جائیے کیوں، وہ جدوں سب دیاں پوریاں او کر دائے، وہ جدوں سب دیاں پوریاں او کر دائے، کسے غیر دا در کھٹکائیے کیوں، اسے غیر دا در کھٹکائیے کیوں۔ اللہ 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 اس بس اس دی ذات لسانی ہے، باقی ساری دنیا فانی ہے۔ لسانی کون ہے؟ لسانی سرکار کون ہے؟ بولو اچھی بولو اللہ اللہ۔ بس اس دی ذات لسانی ہے،
باقی ساری دنیا فانی ہے باقی ساری دنیا فانی ہے او جدو گل سن باری او جدو خالق مالک ایک ہووے او جدو خالق مالک ایک ہووے در در تے سر نو جھکائیے کیوں اے در چھڑ کے رب دے در برے گا اللہ اللہ